الرحمن الرحیم وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید سورۃ البقرہ دی ایک آیہ مبارکہ دے چند کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ، تسی اللہ دی بڑائی بیان کرو اس گل تے کہ انہیں تانوں ہدایت عطا فرمائی ہے۔ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تسی شکر گزار بن جاؤ، حق گزار بن جاؤ۔ جس آیہ مبارکہ دے کلمات مبارکہ نے انہاں دے اندر اللہ تبارک و تعالیٰ نے سب نے پہلے ارشاد فرمایا ہے کہ رمضان دا مہینہ ہوئے جدے قرآن نازل کیتا گیا ہے، رمضان دے روزے رکھو، ایدی گنتی پوری کرو، ساریاں چیزاں بیان کر کے اگے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا تسی اللہ دی بڑائی بیان کرو اس گل تے کہ انہیں تانوں ہدایت عطا فرمائی سی۔ کس چیز دی؟ انہیں توفیق عطا فرمائی ہے، تسا رمضان المبارک دے روزے رکھے نے، او دا احترام کیتا ہے، دیگر معاملات ہوئے نے، قرآن پاک دی خود تلاوت کیتی جے، قرآن پاک سنیا جے۔ اج دا عنوان سخن بھی یہی ہے عید الفطر۔ عید الفطر منانے دا ساڈا انداز بھی وہی ہونا چاہیے جڑا اللہ رسول نے بیان فرمایا ہے۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماندے نے قادم النبی صلی اللہ علیہ وسلم المدینۃ وَلَهُمْ یومان یلعبون فیہما، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت مکہ تو مدینہ منورہ تشریف لے کے آئے نے، ہجرت کر کے آئے نے، تو اس وقت مدینہ منورہ دے رہنے والے لوگ 2 دنوں دے اندر کھیل کود کردے سی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ما ہذان الیومان، 2 دن تواڈے کس کام دے نے؟ انہوں نے جواب وچ کیا کنا نلعب فیہما فی الجاہلیت، کہ اسی دور جاہلیت وچ انہاں 2 دنوں وچ کھیل کود کردے سی۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ سن کے ارشاد فرمایا قد ابدلکم اللہ بہما خیرا منہما، تواڈے واسطے اللہ نے انہاں دوواں تو بہتر تانوں 2 دن عطا کر دیتے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا او دن 2 کیڑے نے؟ یوم الاضحیٰ و یوم الفطر، ایک قربانی والا دن ہے اور ایک اج جڑا عید الفطر والا دن ہے۔ یعنی اللہ دی عبادت کرو، اللہ دی بارگاہ چ اپنے آپ نوں جھکا لو، اسے دے احکام دے پابند بن جاؤ۔ نبی کریم علیہ السلام دے اس فرمان دا مطلب یہ ہے کہ اے میری امت، تساں دور جاہلیت دی طرح جڑی رسم اور رواج اس
معاشرے آیا کھیل کود والا تساں کھیل کود نہیں نہ 2 دنوں کرنا، تساں اللہ تبارک و تعالیٰ نو یاد کرنا ہے۔ کسی شاعر نے کہا سی کہ عید نویں کپڑے پان نال نہیں ہوندی، عید اس دن ہوئے گی بندے دی جڑا ایمان سلامت لے گیا۔ حضرت غوث پاک 11ویں شریف والے پیر جڑے رحمت اللہ تعالیٰ علیہ، آپ بھی فرماندے ہوندے سی عید تے اس بندے دی ہے جنہیں اتھوں ایمان سلامت لے جانا ہے۔ یعنی سانو غافل نہیں ہونا چاہیے۔ عید والے دن لہو و لعب کھیل کود یہ اسلام دا مزاج نہیں ہے۔ اسلام نے تے ویسے عام دنوں تے انسان تے کتنیاں نمازاں لازم کیتیاں نے، 5 فجر ظہر عصر مغرب عشاء، لیکن عید والے دن نبی کریم علیہ الصلاۃ والسلام نے باقاعدہ نال 6ویں بھی واجب قرار دیتی ہے۔ 5 رب نے فرض قرار دیتیاں نے تے نبی کریم علیہ السلام نے عید والے دن رب دے شکر گزاری دے طور تے عید دی نماز بھی رکھی ہے۔ علماء فرماندے نے اگر ایک کھیل کود دا دن ہوندا تے کوئی 5 وچوں بھی کمی اس دن کیتی جاندی نہ کہ اضافہ کیتا جاندا، جب کہ اضافہ لازم ہے۔ یہ جڑی نماز عید الفطر دی ایدیاں جڑیاں تکبیراں نے وہ بھی واجب ہو جاندیاں نے بندے تے، 6 جڑیاں زائد بولیاں جاندیاں نے۔ یعنی رب دی بڑائی بیان کرنا، رب دی عبادت کرنا، یہ ایک اسلام دا حکم ہے کہ تسی اس دن اپنے آپ نو کھیل کود دے اندر نہیں لانا۔ خوشی منانا ضرور ہے، لیکن نبی کریم علیہ السلام نے اس دا طریقہ بیان فرمایا ہے کہ تسی عید والے دن جڑی عید الفطر ہے غسل کرو، نئے کپڑے دستیاب نے تے نئے پہن لو، اگر نئے نہیں کسی کو دستیاب تے پہلے دھلے ہوئے کپڑے ہون، خوشبو دا استعمال کرو، تیل دا استعمال کرو۔ پھر عید الفطر والے دن نبی کریم علیہ السلام دی سنت مبارک رہی ہے کہ آپ طاق عدد کھجوراں استعمال فرماندے سی، طاق یعنی 3 5 یا 7 اس طرح۔ اگر علماء نے فرمایا کھجورا دستیاب نہ ہون تو کوئی میٹھی چیز استعمال کر کے ہو، یعنی اس عید نو نبی کریم علیہ السلام کوئی نہ کوئی چیز کھا کے تے عیدگاہ دی طرف تشریف لے کے آئے نے۔ اور اس دے نال کہ اس عید نو تکبیراں بھی کہنیاں نے، یعنی اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ تو نبی کریم علیہ السلام دا معمول مبارک رہا ہے کہ آپ جس رستیوں آمدے سی واپسی تے دوسرا رستہ استعمال فرماندے سی گھر جان دے واسطے۔ تو علماء نے فرمایا اگر کسی بندے دا مسجد کی طرف آن جان دا رستہ ہی ایک ہوئے، وہ پہلے ایک کنارے والو آوے نا تے دوجے کنارے والو ٹور جائے، مثلا اے رستہ ہے پہلے جے اس کنارے آیا تو جان لگے اس کنارے ہو جائے، یہ بھی وہ رستے دی تبدیلی دی ایک شکل بن جاندی ہے۔ یعنی نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اس دن اعمال دسے نے کہ اے تسی کرو تے نیکی دا کام ہے۔ نبی کریم علیہ السلام نے صدقہ و خیرات بھی کیتا وے اور رستے چ آن جان والے نو سلام بھی کیا وے۔ اس کے علاوہ اگر کوئی یتیم آیا تو وہ سر تے شفقت دا ہاتھ بھی رکھیا وے۔ یہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دا معمول مبارک رہا وے۔ اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے حوالے نال اتھوں تک آیا وے کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام نماز عید پڑھن واسطے پیدل آمدے سی۔ کان یاتی العید ماشیا ویرجو فی غیر الطریق الذی ابتدا فیہ، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام عید نو پیدل چل کے آمدے سی اور واپسی تے جان لگیاں رستہ تبدیل فرما لیندے سی۔ اور اس دے نال کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے یخرج یوم العید فی الفطری، کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام عید والے دن نکلدے سی، فیصلی بالناس تے لوکاں نو عید دی نماز
آپ پڑھاندے سی کتنیاں رکعتاں؟ 2 رکعتاں۔ پھر نبی کریم علیہ السلام ثم یتقدم فیستقبل الناس، اگے ود کے تے لوکاں دی طرف اپنا چہرہ انور کر لیندے سی۔ اور اس کے بعد نبی کریم علیہ الصلوۃ والسلام جے اے کم کردے سی وہم جلوس، لوگ بیٹھے ہوندے سی۔ فیقول تصدقوا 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 3 مرات، نبی کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے سی صدقہ کرو صدقہ کرو صدقہ کرو، 3 باری فرماندے سی۔ پھر اس کے بعد حضرت ابو سعید خدری فرماندے نے فکان اکثر من یتصدق من الناس النساء بالقرط، کہ لوکاں وچوں سب نالوں زیادہ عورتاں اپنیاں والیاں، انگوٹھیاں تے دوسریاں چیزاں صدقہ کردیاں سن۔ اور اس دے نال والخاتم والشیء فإن كانت له حاجة في البعث ذكره وإن لم يكن له انصرف۔ پھر نبی کریم علیہ السلام اگر کوئی لشکر بھیجن دی ضرورت ہوندی سی تو دا ذکر کردے سی، اور اگر کوئی ایسی صورت نہیں ہوندی سی تو آپ اپنے گھر دی طرف واپس لوٹ جاندے سی۔ تے اس دے وچ دیکھ لو کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے صدقے تو حکم دیتا تے صحابہ کرام اور صحابیات دا جذبہ ہے کہ فوراً عمل کیتا ہے۔ حضرت ابو سعید خدری فرماتے ہیں عورتوں اسی وقت اپنیاں والیاں لا کے، انگوٹھیاں، دیگر جو کچھ انہاں کول چیزاں دستیاب ہوندیاں سن صدقہ کر دیندیاں سن۔ اور اس دے نال کہ عید والے دن علماء فرماندے نے قبراں دی زیارت کریا کرو۔ کیوں کہ اے عید والا دن کھیل کود دا دن نہیں ہے، بلکہ عید والا دن رب نو یاد کرنا چاہیے، فکر آخرت ہونی چاہیے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا نہیتکم عن زیارت القبور فزوروها، اے لوگو پہلے میں تمہیں قبراں دی زیارت تو منع کردا سی لیکن ہن جا کے کر لیا کرو۔ اور نال ہی دوسری حدیث پاک وچ ارشاد فرمایا قبراں دی زیارت کریا کرو، فائدہ کی ہوئے گا کہ قبراں دی زیارت تمہیں آخرت دی یاد دلائے گی۔ تو او دے وچ یہ نہیں بیان فرمایا عید والے دن نہ کریو، اس واسطے علماء نے فرمایا کہ عید والے دن یا جڑے خاص ایام ہوندے نے او دن قبراں دی جا کے زیارت کرو۔ زیارت کرن دا مطلب یہ کہ بندہ باادب ہو کے اتھے حاضری دے، کچھ نہ کچھ کلمات پڑھ کے تے انہاں نوں اصالے ثواب کرے، اور اپنے آپ نوں اتھے بندہ اس چیز دا پابند بناوے کہ ایک دن تم ہی اتھے آمنا ہے تے اپنی زندگی دے وچ جو اعمال کیتے نے انہاں دا محاسبہ کر، تاکہ اگر تیرے کول کوئی غفلت کوتاہی ہوئی ہے تو تینوں توبہ دی توفیق نصیب ہو جائے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دی سمجھ نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی توفیق نصیب فرمائے۔ علماء نے اتھوں تک ارشاد فرمایا کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ عید والے دن 300 واری اے پڑھدا سبحان اللہ و بحمدہ، کتنی واری؟ اس دا ثواب تمام مسلمان فوت شدہ لوگاں نوں او بخش دیندا ہے، تے اللہ ہر قبر وچ 1,000 نور داخل فرما دے گا۔ اور جس وقت اے بندہ فوت ہوئے گا اللہ تبارک و تعالیٰ ایدی قبر وچ بھی 1,000 نور داخل فرمائے گا۔ قبراں دی زیارت کرو تے جا کے یہ کلمات پڑھو سبحان اللہ و بحمدہ، قرآن پاک دی تلاوت کرو۔ یہ کلمات 300 واری پڑھن لگیاں 15 منٹ بھی نہیں لگدے، تو بندہ اتنا بھی نہیں دے سکتا اپنے فوت شدہ واسطے ٹائم، تو انہاں دیاں قبراں وچ بھی بس سبحان اللہ و بحمدہ اتنا حدیث پاک وچ آیا ہے۔ وہ الگ چیز ہے، اتنے الگ چیز ہے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائے مکاشفۃ القلوب وچ امام غزالی رحمۃ اللہ علیہ نے لکھا ہے کہ سبحان اللہ و بحمدہ بس اتنے کلمات نے 300 واری کہنے نے، تے ہر قبر دے اندر نور داخل ہوئے گا 1,000، تے جدوں نے بندہ فوت ہوئے گا تے ایدی قبر وچ بھی 1,000 نور داخل ہوئے گا۔ 300 واری بزرگو، 300 واری جی ہاں۔ اللہ تبارک و تعالیٰ سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔